اب میں دعوتی خطاب دیتا ہوں شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب، نعرہ تکبیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات چ کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ میرے ذمہ میرے انتہائی محترم بھائی حاجی راشد صاحب حافظہ اللہ نے اور ڈاکٹر اعجاز صاحب اور دیگر ساتھیاں نے مضمون لگایا ہے اولیاء الرحمن دی شان کی ہے تے پہچان کی ہے۔ دھیان ساریاں دا میرے چاہیے نا، بولو ہاں میرے وال توجہ رکھو، میرے وال ویکھو، تھلے نہیں ویکھنا، آنکھ چاک پا کے گل کریے تو مزہ بہت آتا ہے، بول دے نہیں ہاں بادشاہ ہو ادھر ویکھو۔ ہاں تو مولانا ہاشم رحیم صاحب حافظہ اللہ دعوت دیندے نے پر آخیر کر چھڑتے نے، بندے دا دل کرتا ہے چھت نو جا وجے، اینا دی محبت عقیدت ہے، اینا دا نالے حق بھی بنتا ہے کہ ساڑھے شہر چ خطیب نے۔ ہاں اللہ تعالیٰ اینا دی جوانی چلم و عمل چلا برکت عطا فرما۔ الا ان اولیاء اللہ، الا خبردار، بے شک جڑے اللہ دے ولی نے، دوست نے، لا خوف علیہم ولا هم یحزنون، انہاں نو ڈر بھی نہیں تے کسے قسم دا غم بھی نہیں۔ الذین آمنوا، رب دے ولیاں دی پہلی نشانی ہے کہ مشرک اللہ دا ولی نہیں ہوندا، مومن اللہ دا ولی ہوندا۔ اگلی گل سنو، مشرک رب دا بھی ولی نہیں تے رب مشرکین دا بھی ولی نہیں۔ مشرک رب دا بھی ولی نہیں تے اللہ مشرکین دا ولی نہیں۔ الذین آمنوا، پہلی نشانی یہ وے کہ مومن مواحد اللہ دا ولی ہوندا ہے۔ وَقَانُوا يَتَّقُونَ، تے جڑے متقی نے، تقوی والے لوگ نے، او اللہ دے ولی نے۔ جدے چ تقوی نہیں، ایمان نہیں، وہ مومن نہیں تے رب دا ولی بھی بولو دے صحیح نہیں۔ ہن ولی دی جمع ہے اولیاء۔ اولیاء، اولی ولی جڑا ہے دو معنی چاہتا ہے۔ ایک ولی انہوں کیا جاندا ہے جڑا رب دا دوست ہوندا ہے،
تے دوجا ولی وہ ہوندا ہے جنہوں اللہ دا قرب مل جائے، وہ اللہ دا ولی ہوندا ہے۔ ہن قرب دے کئی ذرائع کئی اسباب بنائے نے۔ کوئی آندا فلانی قبر دا طواف کرو اللہ دا قرب ملے گا، فلاں قبر تے اچھاڑا چاڑو اللہ دا قرب ملے گا، فلانی قبر تے جا کے غسل دیو اللہ دا قرب ملے گا، فلاں قبر تے جا کے دھاگے بنو، لون چاڑو، فلانی قبر تے چلا کٹو، فلانے پیر دی بیعت کرو، اللہ دا قرب مل جائے۔ یہ سارے قرب دے اسباب اور ذرائع اساں کڑ کے بنائے نے، لیکن رب کائنات نے جڑا قرب دا سبب اور ذریعہ بیان کیتا ہے نا قرآن نے، او دے وچ باقی سارے اسباب بھی چاہیے آئے ہیں کہ اللہ دے قرب دا ایک ذریعہ قرآن نے بیان کیتا ہے، وہ کی ہے؟ فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب جی اعلان کر دیو، اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت کامیابی مل جائے، اگر تسی چاہندے ہو قیامت نو جنت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر او دی کوئی شرط فتابعونی، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو، جدو پیغمبر دے آکھے لگ کے نبی دا کہنا من کے تسی میرے دروازے تے آ جاؤ گے، اللہ دے نے میں دو انعام دیاں گا۔ پہلی گل اے وے میں تھانو یحببکم اللہ، میں رب تھانو اپنا محبوب بنا لواں گا۔ محبوب دا معنی کی ہے میں تھانو اپنا یار بنا لواں گا، اپنا دوست بنا لواں گا، اپنا ولی بنا لواں گا۔ تے دوجی گل اے وے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تھوڑی زندگی دے سارے گناہ جڑے نے معاف کر دیاں گا۔ عربی دے اندر نا غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے۔ فرمایا جدوں تسی میرے نبی دا کہنا من کے میرے دروازے تے آ جاؤ گے، میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ واللہ غفور رحیم۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا، اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا، میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا، اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا۔ مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا۔ نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ تو ریجیکٹ سلیکٹ دا کو پتہ لگا جے بندے دے تو ہی میرے ورگے دیسی ہوئی جٹ جھوٹ، چلو کوئی نہ کوئی تو پتہ لگا ہی ہے نا۔ فرمایا لوگوں پہلی نشانی ولی انہوں کیا جاندہ ہے جیڑا قرآن حدیث دا پابند ہوئے تے نبی دی شریعت تے کار بند ہوئے، اے ولی دی پہلی نشانی ہے۔ ہن اگے آئیے دوجی نشانی کی ہے، فرمایا مومن اللہ دا ولی ہے تے اللہ مومنین دا
بولیا جے ولی کتے لی ہے؟ اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین، اللہ فرماندے نے میں ولیاں دوستاں مومنین دا۔ اگلی آیت بھی سن لو، اللہ فرماندے نے واللہ ولی المتقین، اللہ ولی متقین دا۔ ہن ذرا غور کرو، ایمان کون نے؟ اے قرآن جے ادھر میرے وال ویکھو، الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ مومن کون نے؟ جڑے اللہ دے راہ مال تے جان نہ جہاد کر دینے۔ مومن کون نے؟ جنہاں نو اللہ نے جنت دیاں خوشخبریاں دے دیتیاں نے۔ اے مومنین دی اوصاف میں اگے چل کے بھی بیان کرنا۔ اللہ ولی مومنین دا۔ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا، اللہ ولی ہے، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ اللہ ولی ایمان والے آندہ تے مومن کون نے؟ جڑے لوکاں نو شرک و بدعات دے نیریاں چو کڈ کے تے توحید دی روشنی چلے آؤندے نے۔ ہائے بدعات دے ہنیریاں چو کڈ کے سنت دی روشنی چلے آؤندے نے۔ اے نے اللہ دے ولی اولیاء الرحمن تے اولیاء الشیطانوں نے فرمایا جڑے لوکاں نو توحید دی روشنی چو کڈ کے شرک دے نیریاں چوار دینے، سنت چھڑا کے بدعات والے ہوں دینے۔ قرآن آندہ ہے اولئک اصحاب النار، یہی لوگ نے جہنم دا بالن بن جانگے، ہم فیہا خالدون۔ اچھی کہہ دیو سبحان۔ آؤ ہن اگے میں ایک اور قرآن دا مقام لگاواں سنان۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ وزادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، جڑے اولیاء الرحمن نے جدو اونا دے کول اللہ دا ذکر کیتا جاندہ ہے اونا دے دل دہل جاندے نے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ، جدو اونا نو قرآن پڑھ کے سنایا جاندہ ہے، اینا دا ایمان تپلیاں تے نہیں وعدہ،
ਢੋਲਾਂ ਤੇ ਨਹੀਂ ਵੱਧਦਾ, ਚਿਮਟਿਆਂ ਤੇ ਨਹੀਂ ਵੱਧਦਾ, ਸਰੰਗੀਆਂ ਤੇ ਨਹੀਂ ਵੱਧਦਾ, ਮੂਸੀਕੀ ਤੇ ਨਹੀਂ ਵੱਧਦਾ। ਇਹਨਾਂ ਦਾ ਈਮਾਨ ਡੋਰੇ ਮਾਈਏ ਸੁਣ ਕੇ ਨਹੀਂ ਵੱਧਦਾ, ਕਵਾਲੀਆਂ ਤੇ ਨਹੀਂ ਵੱਧਦਾ। ਇਹਨਾਂ ਦਾ ਈਮਾਨ ਵੱਧਦਾ ਕਿੱਥੇ ਵੇ? ਵਾ ਇਜ਼ਾ ਤੁਲੀਅਤ ਅਲੈਹਿਮ ਆਯਾਤੁਹੂ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ یہ جڑے میرے ولی نے نا، انہاں دا ایمان قرآن سن سن کے ود ہے، قرآن پڑھ پڑھ کے ود ہے۔ انہاں دے ایمان قوالیاں تے نہیں ود دے، موسیقیاں تے چمٹیاں دی اور ٹولاں دی تھاپ تے نہیں ودا، سرنگیاں تے نہیں ودا، بلکہ قرآن سن دے نے، قرآن پڑھ دے نے، قرآن پڑھا دے نے۔ فرمایا انہاں دا ایمان قرآن سن سن کے ودا ہے۔ اگلی صفت کی ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ ادھر غور کرو میرے وال، انہاں دا بھروسہ کسے دھاگے تے نہیں، کسے تویزاں لیتے نہیں، کسے کاہن تے نہیں، کسے جادوگر تے نہیں، کسے کڑے تے نہیں، کسے چھلے تے نہیں، کسے قبر تے نہیں، کسے شجر تے نہیں، کسے حجر تے نہیں۔ انہاں دا بھروسہ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ تے اگلی گل سن لو، فرمایا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ جیڑے نمازی نے او میرے یار نے، بے نماز رب دا ولی ہو ہی نہیں سکدا۔ بے نماز رب دا ولی بولیا جنا، بے نماز اللہ دا ولی نہیں۔ بولو، جیڑا منگن تے پینن والا ہے، ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کردا ہے، رب دا ولی۔ اللہ دے ولی رب دے راہ چ دیندے نے، منگدے نہیں۔ الذین یقیمون الصلاۃ، اور نمازاں پڑھنے والے رب دے ولی نے۔ بے نماز ولی نہیں، بے نماز مشرک ہے، بے نماز ولی نہیں، بے نماز کافر ہے۔ جگاں دے پیر فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان فرق کر دیو نماز ہے۔ یہ جڑا بے نماز ہے دنیا تو مرد ہے، یہ دی حلق چ جان پھس جاندی ہے۔ یہ آندہ ہے فلا صدق ولا صلی، نہ میں صدقہ کیتا نہ نماز پڑھی ہے۔ بے نماز مرد ہے، اولا لک فاولا ثم اولا لک فاولا۔ یہ دیتے اللہ چار لعنتاں پاندے نے جدو بے نماز دنیا تو مرن لگدا ہے۔ بے نماز دنیا تو مرد ہے، قبر چ جاندا ہے، یہ دیتے 99 سپ مسلط کر دیتے جاندے نے۔ ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ جڑا بے نماز ہے انہوں لوہے دیاں گرزاں دے نال قبر چ مار پیندی ہے۔ اگر وہ گرز کسے پہاڑ تے مار دیتی جائے، ریزہ ریزہ ہو جائے، یہ بے نماز چیخو پکار کردہ ہے۔ یہ دیاں چیخاں نو تھوڑے جانور تے ڈنگر سن دینے۔ اگر تسی سن لو تسی قبرستان دے اندر مردے دفن کر نہیں چھڑ دیو۔ بے نماز قبراں چو انے کر کے اٹھائے جان گے، بے نماز اللہ دی عدالت چ جان گے، میدان محشر فل ہوئے گا، اللہ اپنی پنڈلی نو ننگیاں کرن گے۔ تے جڑے نمازی نے وہ میدان محشر دے اندر سجدے چ ڈگ پین گے، تے جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے، لیکن اللہ انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دوے گا، کیونکہ نہ دنیا ہی تے سجدہ کیتا کو نہیں تو اتھے کیویں کرنا ہے؟ بولیے۔ آ گیا نا رمضان، ویکھیا جے مسجد پہلے 4 دن کیویں بھری جاندی،
نتھو بھی مسیتے فتو بھی مسیتے تے درمیان دے وچ پھر وہی رہ جانے نے جڑے پرانے بٹیرے نے فصلی بٹیرے نس جانے نے اصلی رہ جانے نے تے جدو چن چڑھنا پھر مسیت دے لوٹیاں پوچھنا بھی لوٹے کدھر گئے نے بول دے نہیں ہونا اس رہی ہے نا 4 دن دے نمازی اور بھائی رمضان چ قرآن پڑھنا ہے پورا سال کیوں نہیں پڑھتا رمضان چ نمازاں پڑھنا ہے تے پورا سال کیوں نہیں پڑھتا رمضان چ صدقات و خیرات کرنا ہے پورا سال کیوں نہیں کرتا رمضان چ روزے رکھنا ہے تے پورا سال روزے نہیں ہے سوار جمعرات دا روزہ نہیں ہے ہر مہینے دے 3 روزے نہیں ہے رمضان جیسی زندگی تسی بنا لو تے عید جیسی موت رب کائنات دے دوے گا پر مسئلہ ہے کہ اس زندگی نو بدلن یہ رمضان دے 30 دن یا 29 دن جڑے ہوندے نے نا یہ پوری ایک ورکشاپ ہوندی ہے ساڈی جس طرح رمضان دے اندر اسی تقوی اختیار کرنے ہاں ہر چیز تو پرہیز کرنے ہاں پورا سال اگر رمضان چ چگلی نہیں کردا روزہ رکھ کے تے پورا سال نہ کر رمضان چ غیبت نہیں کردا پورا سال نہ کر رمضان چ صلہ رحمی کرنا ہے تے پورا سال ہی صلہ رحمی کر روزہ چ صلہ رحمی دا سبق دیندا بھی درگزر کرو ایک دوسرے کو معاف کرو جڑا بے نماز ولی ہونا تے دور دی گل ہے وہ مشرک ہے وہ کافر ہے بے نماز دا کوئی عمل بھی قبول نہیں اللہ دے ولی نمازی اللہ دے راج خرچ کرنے والے اگلی آیت کی ہے اولئک ھم المؤمنون حقا ہے جے پکے ولی جنہ دی رجسٹریشن قرآن کردہ پیا رحمان کردہ پیا پر تو آکے انہاں نو ولی منو ولیاں دے معیار بھی تے بڑے نے نا لکوں لالے ادھا ولی پورا لالے پورا ہی ولی کنا جوالیاں ہاتھ چ گجرے بول دے نہیں گال چ ٹل پیراں چ کنگرو یہ ٹل کھڑکاندا جا رہا ہے لوکاں دیاں مجھاں دے قلعے پٹھاندا جا رہا ہے ولی ہے کہ ٹہرا چھٹیا ہے انہوں ولی بنیے اسی نہیں ولی مندے تے جڑے ساڈے تے الزام لاندے نے اہل حدیث ولیاں دے گستاخ نے وہ غلط کہندے جدی رجسٹریشن قرآن کرے رحمان کرے اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے اس ولی دی جتی دی جڑی ہے میرے سر دی پاگ ہے جنہ ولیاں دی ولایت بھی ہے تے ولیاں دی کرامت بھی ہے لیکن کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی آئیے قرآن دا ایک اور مقام سن لو تاکہ ولیاں دی پہچان بھی ہو جائے شان بھی بیان ہو جائے اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس ہم فیہا خالدون پھر کہہ دو سبحان فلا پا گئے مومن
اللہ دے ولی مومنین تو مراد نبی دے صحابہ بھی نے، مومنین تو بھی مراد جنے جڑے صحابہ دے مسلک تے چلن والے نے۔ اللہ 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 فرمایا جڑے ولی نے نمازاں چ خشوع خضوع کرن والے، جڑے اللہ دے ولی نے لچر گلاں تو پرہیز کرن والے، جڑے رب دے ولی نے اللہ دے راہ چ دین والے، رب دے راہ چ خرچ کرن والے۔ آؤ ایک ولی دی کرامت دسا، اللہ تھانوں سارے نو مدینے لے جائے، مکے بھی لے جائے، پھر کہو مدینے دے اندر نا ایک بینک ہے، او دے اندر کرنٹ اکاؤنٹ آج بھی حضرت عثمان دے نام دا کھلا ہے رضی اللہ تعالی عنہ۔ اور جتھے بیرے عثمان ہے نا اتھے حضرت عثمان نے کھجوراں لائیاں، وادیاں وادیاں 1500 باغ بن گیا، ایڈا وسیع و عریض باغ۔ او دی دیکھ بھال آلے سعود نے کی تھی، او دیاں کھجوراں پھالو دا وکیا عرب دیاں منڈیاں چ، وہ سارا پیسہ حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوندا رہا۔ یہ پاکستان دی حکومت نہیں سی، بول دے نہیں ہوں ایتھے رولا پیا لالا لالا مچیے، کرسی تو بھی صدقے جاواں، کرسی بڑی میٹھی چیز ہے، جڑا ادھر بہندا او دا چھڈن تے دل کردا، جب تک آپ لت نہ مارے بندہ نہیں جا چھڑدا ہے۔ لالا لالا وہ سعودیہ دی حکومت ہے، جنی آمدن آئی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع۔ کیوں جی صاحب؟ اللہ اللہ۔ پھر اسی ہی پیسے دا مسجد نبوی دے قریب ایک پلاٹ خریدیا گیا، اس پلاٹ دے اوتے ایک بلڈنگ بنی ہے جدا نام ہے فندق عثمان۔ اس ہوٹل دی بلڈنگ دی سالانہ آمدن کنی ہے 50 ملین ریال۔ 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے۔ 25 ملین ریال آج بھی مدینے دے غربا، مساکین، بیوہ عورتاں، یتیماں دے وچ آج بھی تقسیم ہو رہے نے حضرت عثمان دے نام دے۔ اور جڑا مدینے دے اندر دفاتر نے نا، پانی والیاں دے واساں والیاں دے دفاتر، او دا جڑا بل ہے نا بجلی دا اور پانی دا، او حضرت عثمان دے نام آ رہا ہے، عثمان بن عفان دے نام آ رہا ہے۔ دسیا کی جڑا اللہ دی رضا واسطے اللہ دے راہ چ خرچ کردا ہے، رب دے مرن تو بعد جان تو بعد بھی او دا اکاؤنٹ کھول چھڑدا ہے۔ اینے والذین ہم للزکاۃ فاعلون۔ ایک اور ولی ہے، ادا نام ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی۔ کہہ دیو یہ جدو مکیوں آئے نا ہجرت کر کے تے نکلن لگے تے بھراواں نے بچہ کھولیا، اور ساڈی نسل تے اتنے چھڑ جا، آپ تے مدینے ٹر چلیں۔ سوریاں نے بیوی کھولی، ساڈی بیٹی بھی دئی، سارا کچھ لٹا کے ٹاٹ دا لباس اپنے چفیرے لپیٹیا تے مسجد نبوی چ آئے، آقا بیٹھے نے، آقا فرماندے نے عبد الرحمن آ گیا، اللہ رسول آ گیا، وہاں سب کچھ لٹا کے آیا، بیوی بھی کھولی، بچہ بھی کھولیا، دولت بھی کھولی، اللہ دے رسول ٹاٹ دا لباس ہی لے کے آیا۔ تے آقا کی فرماندے نے فرمایا عبد الرحمن سب کچھ لٹا آیا، رب کو جنت پا آیا۔ کول نہ دو صحابی بیٹھے سن انصاری، ایک کہنے لگا اللہ دے رسول میریاں 2 بیویاں نے، میں ایک بیوی نو طلاق دے دینا، عبد الرحمن نو کہو دینا نکاح کر کے اپنا گھر آباد کر لے۔ دوسرا کہنے لگا اللہ رسول میرے 3 مکان نے، ایک مکان میں عبد الرحمن بن عوف نو دے دے۔ ساڈے چ بھی یہ سار پنا ہے، بولو ائی تے گوانڈی نو نہیں پوچھدا بھی تو روٹی بھی کھادی ہے کہ نہیں۔ چلو گوانڈی تے دور سکے بھرا نو نہیں پوچھدے، سکی بہن نو نہیں پوچھدے۔ انصاریاں واسطے نبی نے ایویں دعاواں نہیں کیتیاں، انصاریاں نے قربانیاں دتیاں نے مہاجرین واسطے۔ انہیں اندے موقع تے آقا نے فرمایا سی نا کہ تسی منو آکھو جدو تو مدینے آیا ہے تینوں رہن واسطے تھان کو نہیں دیندا، تساں رہن واسطے تھان دیتی۔ تے انصاری صحابہ جڑے گردناں جھک گئیاں، فرمایا بول دے نہیں، سونیا بولن جوگا چھڈیا ہی نہیں جے۔ تے اگلی گل سنو، الا ترزون، کیا تسی راضی نہیں؟ مکے والے مالو منال لے جان، تسی آمینہ دا لال لے جان۔
انصاری کی آندے سن پہ ساڑھے نہ ہون نبی پاک نے کتھوں جانا ہے ہون تے آپ مکے چاہے نے مکے چ پیدا ہوئے نے مکے جوان ہوئے نے اتھے ہی رہن گے تے نبی علیہ السلام دے کان چ آواز پئی نا فرمایا انصاریو محمد دا مرنا بھی تھوڑے نال ہے نبی دا جینا بھی تھوڑے نال ہے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوضے کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڑی دولت پاک محمد جو اللہ نال ملاوے حضرت عبد الرحمن بن عوف آئے پھر انہوں نے کاروبار کیتا انہیں مالدار اللہ نے مال دیتا انہا مال کہ حضرت عبد الرحمن بن عوف دا اونٹ ایک مدینہ ہی داخل ہو رہا ہی دوجا شام دی منڈی جو چل رہا سی ایک اونٹ تے 5 من وزن لدیا سی حضرت انس آندے نے میں اماں جی عائشہ دے کول بیٹھا تے مدینے دے کچے مکان تے کچے کوٹھے کمن لا پے جدوں اونٹ عبد الرحمن بن عوف دے مدینہ ہی داخل ہوئے انہاں دے وزن دی وجہ تو تے اماں جی فرماندی نے انس کوئی زلزلہ آیا ہے ماں جی زلزلہ نہیں آیا وہ عبد الرحمن بن عوف دے اونٹ داخل ہو رہے نے مدینے چ اچھا وہ عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری ماردہ داخل ہو جائے گا جو حضرت انس نے حدیث سنی سی تے عبد الرحمن کو آئے او بھئی تیرے متعلق ماں جی عائشہ نے حدیث سنائی ہے اونٹ بھول گئے حدیث دی پہ گئی اماں جی عائشہ کو آئے ماں جی حدیث واقعی سنی فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ زبان نبوت چو سنی انہیں راضی ہوئے وہ 700 جڑا اونٹ سی نا مدینے دے 4 دروازے جی کھلار کے نا بما پلانے بما اونٹ سارا کچھ ہی اللہ دے راج دے چھڑے جے ولی نہیں تے ولی ہے کون نے تو انہاں نو ولی ماننا ہے جتھوں دی ننگ جاندا ہے قلعہ بھی خالی کلی بھی خالی وہ بول دے نہیں ہوئے اس طرح ہی ہے نا انہاں نو ولی ماننا آئے ہو تو کی لے کے آئے ہو جاؤ گے تو کی دے کے جاؤ گے یہ منگن پینن والے ولی نہیں جو پابند سوما صلاتاں دا ہووے بولے آجے نا کہ دے پرچہ نہ ہو جائے جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنادیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آکھ دائے ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہی رگاوے مرزاں تے صحباں جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندا جو پنگاں کٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیاں خدا یاد آؤندہ وہ سمجھ بھی آؤندہ ہی جے کوئی نہ
فرمایا لوگو اولیاء الرحمن والذین ہم لفروجہم حافظون، اپنے جسماں دی حفاظت کرن والے اللہ دے ولی نے۔ اور لوگو زانی رب دا ولی نہیں، بدکار رب دا ولی نہیں، شرابی اللہ دا ولی نہیں، اللہ پنگا کوٹ کے پین والا رب دا ولی نہیں، چرس دا سوٹا لان والا رب دا ولی نہیں۔ نبی دے صحابہ نے ایک بی بی نو گرفتار کر کے آندا حاجی صاحب مسجد نبوی دے اندر حاتم تائی دی بیٹی ہے، عدی دی بہن ہے، جدو مسجد نبوی چاہیے دا سر ننگا سی تے صدقے جاواں وابیاں دے پیر دے کول آئی، میرے نبی نے اپنی کمبل پاک مزمل چادر لا کے یہ دے سر دے اتے دے دیتی۔ اینو آندے نے پیر، آج کل دے پیر دے تھانوں پتہ ہے پھر انہاں دا، ایک منو آندا لے اے بے پیرے ہی لگے پھر دے نے سانو آندا او انہاں دا پیر شیر کونی، انہاں دے آکھے نہ لگیا کرو تے آہاں دے اپنے پیراں دا لڑ پھڑ کے وڑ جانا جنت۔ میں پتر اوتھے لڑ ہوئے گا تے پھڑے گا اوتھے تے سارے ننگے ہی ہونے، بول دے وفاتن اوراتن گرلن، وہ بول دے نہیں۔ نبی پاک نے فرمایا پیراں تو ننگے جسماں تو خالی، بول بے خطرہ لوگ ہونے۔ وہ بھئی ننگیا ہونا سارے نے لڑ پھڑنا کی تھوئی سانو بھی دس نظر۔ سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نے پہنایا جانا، اس تو بعد ساڈے محبوب نو، سبحان اللہ، صحیح بخاری دی روایت۔ ہن جدو آقا نے جنت دا حلا پانا ہے نا تے لڑ بھی ساڈے پیر دا، حوض بھی ساڈے پیر دا، چنڈا بھی ساڈے پیر دا، چنڈا لوائی احمد ہے، آدم تو لگ کے آمینہ دے لال تک جنہیں لوگ نے ساری کائنات ساڈے پیر دے چنڈے دے تھلے جمع ہوئے گی۔ لوائی احمد تے شفارشاں بھی ساڈے پیر نہیں کرنیاں نے۔ نبی دی شفاعت دی وجہ تو نلکے کھوالے والیو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل ہو جانا ہے۔ اللہ انہاں دی حساب سے سانو بھی شامل کر۔ پھر بھی یہ کہن دے آقا اللہ میری امت بہت ہی بندے تھوڑے نہیں، آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونے آج جویں کہنا پھر اوویں تینوں راضی کر دیاں گے۔ اللہ شفارشاں بھی ساڈے پیر دیاں ہونیاں نے۔ میرا پیر اینا با شرم با حیا، ویکھ لو حاتم تائی دی بیٹی آئی ہے تے میرے نبی نے سامنے آئی، سر ننگا ہے، آپ نے اتے نا اس طرح کر کے چادر کمبل پاک مزمل دے دیتی، پاک چادر۔ صحابہ نے اللہ رسول یہ تے عیسائی دی بیٹی ہے تے عیسائی دی بہن ہے، تہاں پاک چادر دے سر تے۔ آقا فرماندے نے محمد دی عدالت چ بیٹی عیسائی دی ہوئے، یہودی دی ہوئے، مجوسی دی ہوئے، مسلمان دی ہوئے، سارے دی عزتاں برابر ہی نے۔ پیر تے ایویں دا ہونا چاہیے۔ اما جی عائشہ فرماندیاں نے عرب دیاں کواریاں عورتاں چ بھی اتنا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر چھڑیا سی۔ ایتھے تے پیر کچھاں جے لے کے جفے مار کے تے نچن ڈے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام کو بیبیاں ہوندیاں سن نا جدوں اسلام قبول کرن بیعت کرن، اما جی عائشہ دے چھوٹے جے حجرے چ پردہ لٹکیا سی، پردے دے پرلے پاسے بی بی ارلے پاسے آقا تے تھلیوں دی نا اس طرح کر کے نا کپڑا پردے دے تھلیوں دی آر پار سی، کپڑے دی نکر اس طرح بی بی نے پھڑنی ہے، ادھروں آقا نے پھڑنی ہے، یہ بیعت ہو گئی۔ ہن تے پیر جفے چ لے کے بیعت لیندے نے نا بی بی کو، بلکہ ادھر قصور دا کہ بابا ہی وہ بندہ جاندا ہی نا بی بی دے نال، بندے دی تون چ پچھوں سٹدا وہ اگے جاندا تے وہ بڈھی نو کچھ چ لے لیندا تے اونوں جدوں پھڑیا تے ڈی پی او قصور نے پوچھا بابا کلمہ ہوندا ہی؟ آندا وہ کی ہوندا ہے؟ واللہ انہیں گل کہی، انہیں کہا کلمہ کی ہوندا ہے؟ مینوں نہیں کلمے دا پتہ۔ تے پھر انہاں ڈاکواں کو جا کے اپنی عزت دے جنازے ہی کڈانے نے۔ جیڑا انسان اللہ دی ذات نہ شرک کردا ہے، اللہ مشرک دی دنیا چ نہ عزت چھڑدا ہے نہ او دا وقار ہی چھڑدا ہے۔ اللہ اتھوں عزت کھو لیندا ہے، غیرت ختم کر دیندا ہے۔ جنہ لوکاں دے اندر اللہ دی توحید دا حیا نہ ہوئے تے نبی دی سنت دا پاس نہ ہوئے، انہاں لوکاں جو عزت غیرت ختم ہو جائے۔ اللہ اکبر۔ تو میں بات کر رہا ہوں، ایک بی بی آئی اما جی عائشہ دے حجرے، انہیں سمجھا بھی
اس طرح نا پردے دے تھلیوں دی ہاتھ کر کے تے ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت کری تھی. اس بی بی نے پردے دے تھلیوں دی ہاتھاں میں اگے کیتا, انگلاں ہی اگے گئیاں تے آقا فرماندے نے بی بی اما عائشہ نو کیا, عائشہ اس عورت نو کہہ ہاتھ پیچھے کر لے, محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہندا. اے پیر ساڈا, اے رہبر ہے جنوں اہل حدیث نے اپنا پیر منیا. وہ کائنات چ لیاؤ جگاں دے پیر نے اس بی بی ادا نا صفا ہے, اینو مسجد نبوی چ قید کر دیتا, تمبو لا کے نا قید کر دیتا. نبی دے یاران دی نماز ویکھی, پیغمبر دی زبان چو قرآن سنے ہیں, بلال دی اذان سنی ہے, کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے. تے آندی ہے محبوب جی میرے پرا نے جا کے جنگل چ ڈیرے لائے نے, او شام دے جنگل چ تھوڑے صحابہ کو ڈردا ہی نس گیا ہے, تے منو ذرا او دے کو بھیجو تے صحیح, انہوں میں جا کے کہاں کتھے لکدا پھرنا ہے, کتھے چھپدا پھرنا ہے. اللہ نے کائنات دے سارے سکون محمد دیاں جتیاں چی رکھ دیتے ہیں. اے نہیں ولی وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلك یلقى اثاما یضاعف له العذاب یوم القیامت ویخلد فیہ مہانا والذین الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما ومن تاب وعمل صالحا فإنہ یتوب الی اللہ متابا والذین لا یشہدون الزور وإذا مروا باللغو مروا کراما والذین اذا ذکروا بآیات ربهم لم یخروا علیہا صما وعمیانا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا, جڑے میرے ولی نے عباد الرحمن نے وہ زمین دے چل دے نے تے بڑی آہستگاہ نہ چل دے نے. کیویں چل دے نے؟ جویں پہاڑ تو بندہ تھلے اتردا ہے, ہر قدم کٹ کٹ کے رکھدا ہے, انہاں دے چلن دا بھی کسے نو پتہ نہیں لگدا. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا, جدوں میرے ولیاں دے نال کوئی جاہل مخاطب ہوندا ہے, اے جاہل نہ مخاطب نہیں ہوندے. جدوں جاہل مخاطب ہوندا ہے اے آندے نے قالوا سلاما والذین یبیتون لربہم سجدا وقیاما.
جیڑے میرے ولی نے انہاں دیاں راتاں کلباں چ نہیں گزردیاں، میں خانیاں چ نہیں گزردیاں، قبراں تے دھوئیں تخا کے نہیں گزردیاں، پنگاں پی کے نہیں گزردیاں، انہاں دیاں راتاں موسیقی سندیاں نہیں گزردیاں، قوالیاں چ نہیں گزردیاں، انہاں دیاں راتاں لوکاں دیاں چوریاں کردیاں نہیں گزردیاں۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، سجدے کر کر کے گزردیاں نے راتاں تے رکوع کر کر کے گزردیاں نے۔ تتجافی جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ جڑے میرے یار نے بستر چھڑ دین دے نے، خدائی سو جاندی ہے، خدا والے جاگ دے نے، اور چھڑ منجی نہ نیند پیاری کر، اٹھ مسلے تے سواری کر، ڈگ سجدے گریا زاری کر، ادھر رو رو عرش ہلا دے تو۔ جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے اتھرو سٹ دی نہیں، جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں، تتا سرم چو اس وچ لگا دے تو۔ واوا لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، پیارے رب دے اگے رونے دی، واہ صدقے اس روانے نو، اللہ ربا دے دیدار دیوانے نو، پا دے خیر ملنگ مستانے نو۔ واہ لذتی رات گریا زاری دی، وچ نفلا رات گزاری دی، واہ واہ نیندر اس خماری دی، اگ لاواں میں لیف سرانے نو۔ آئیے ذرا غور کیجئے، جڑے میرے ولی نے انہاں دیاں راتاں قیام کر کر کے رنگ دیاں نے۔ والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، فرمایا وہ آندے نے اللہ ساڈے کولو عذاب جہنم نو پھیر لے، بڑی بری جگہ ٹھہرن دی۔ جڑے میرے ولی نے وہ میرے راج خرچ کر دینے۔ والذین اذا انفقوا لم یسرفوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا، میرے ولی میرے راج خرچ کر لگیاں بخیلی کر دے، بولے آجے بخیلی نہیں کر دے، اللہ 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 بخیلی نہیں کر دے، کنجوسی نہیں کر دے، میرے ولی بخیل نہیں ہوندے۔ والذین لا یدعون مع اللہ الہا آخر، میرے ولی جڑے نے میری ذات نہ شرک بھی نہیں کر دے، میرے نال کسے نو پکار دے بھی نہیں۔ فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ، میرے ولی قاتل بھی نہیں تے میرے ولی زانی بھی نہیں۔ اے ویکھو نبی دے یار نے صفحہ ایڈی خوبصورت عورت ہے، یہ دے چہرے تے نگاہ نہیں ٹیک دی، انہوں گرفتار کر کے بھی لے آئے نے، مسلمان ہوندی ہے، پھر انہوں چھڑن واسطے بھی جاندے نے، شام دے جنگل دے قریب پہنچ دے نے، ویندہ دی اے تے سواری تے میری ماں جمی پین صفحہ ہے، آندہ نہیں پہنا، گلے شکوے باچ کرانگے، اینے در مدینے رہ کے آئی ہیں، منو دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں، ایڈے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں، جنگلان چو گزر کے آئی ہیں، تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں۔ اے صفحہ کی آندی ہے وے ویرا، وہ عزت تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملی، جڑی عزت محمد دیاں جتیاں چو پا کے آئی ہیں۔
او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا پتہ کی آندی ہے؟ آندی ہے سن وے ویرا اے جڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے ادھر میرے وال ویکھو بیڑے آندے تھاں کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل یہ لے گے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے بالے آکھ چا اینا نیو تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننے ویخ اینا دا چالا ویکھن والا ہی ایکو پیر اینا دا جدا نام محمد آلہ اے نے اولیاء الرحمن اے نے رب دے ولی رجسٹرڈ تے کو بھی ولی سن او صحابہ کاف وہ جو کارج جا کے بڑھے نا ہم حسیبتا انا اصحاب الکاف والرقیم کانو من آیاتنا عجبا فازا ربنا ادھر میرے لئے فازا ربنا علا آذانہم فی الکاف سنین عددا اللہ نے جدو آئے نا تے میں انہوں اپنی رحمت دی گوچ لے کے نا انہوں تھپکیاں دیتیاں اللہ کاکا سو جا اللہ کاکا سو جا 309 سال ستے ہی رہے اللہ سورج چڑھیا فرمایا چڑھیا سی کہ میں سورج نو سمجھا دیتا ہی جدو چڑھنا ہی نا سجے پاسے ہو گئے چڑھی ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوگی میرے یار نا چٹیل میدان چ ستے نے اتے سائبان کو نہیں اتے سایہ کوئی نہیں تے چڑھنا ہی سجے پاسے ہو چڑھی ڈوبنا ہی کھبے پاسے ڈوبی کیونکہ میرے یارانو کی دے توپ نہ لگ جائے اے جے کرامت یہ تھے کرامت کی ہے انہیں اتھو ملنگنی کڈی اگلے دربار تے ویچ چھڑی انہیں اگے ویچ چھڑی او دی انہیں لین دی آندہ بھی کرامت ہی ہے اسی نہیں ہے کرامت ہم آندے بول دے نہیں 309 سال بعد اٹھے نا اللہ 309 سال ایک کو پاسے ہی ستے رہے فرمایا نہیں وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينَ وَذَاتَ الشِّمَالِ انہاں دے پاسے بھی میں آپ ہی پلٹدا رہا جدو 309 سال بعد ستے پوچھیا بھی کنی دیر ٹھہرے ہو قالوا لبسنا یومن او بعد یوم ایک دن یا دن دا کچھ حصہ ہن رجسٹریشن جنہ دی ولیاں دی قرآن کردا انہاں نوں پتہ ہی نہیں 309 سال لنگے نے ایتھے بابیاں دیاں بلیاں بھی علم غیب جاندیاں نے پئیاں اے بابے کو بلی ہے جنی یار میوں کرے انہیں مہمان ہوندے نے انہیں کہتے 8 میوں کیتا مہمان 9 آ گئے انہیں کہا بابا تیری بلی بھول گئی ہے انہیں کہا بلی نہیں بھولی 9واں بابی ہے ساڈی بلی بابیاں نوں نہیں مندی گل دی سمجھ آئی اس واسطے میرے بھائیو الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون وآخر دعوانا ان الحمدللہ